زنجیر پنجابی دے نال تہاڈا میزبان زاہد حسن پروگرام پنجاب رنگ لے کے حاضر ہے۔ سجنو تے مترو، پچھلی واری اسی ایسے ہی پروگرام پنجاب رنگ دے وچ پنجابی کلچر، پنجابی تہذیب، پنجابی زبان اور پنجابی زبان اور اوہدے کلچر دی پچھوکڑ بارے گل بات کیتی، جیہدے وچ سانوں پتہ لگا کہ ساڈا وسیب، ساڈا کلچر جیہڑا ہے، ساڈا جیہڑا خطہ ہے، اینا زرخیز ہے کہ اج توں 5000 سال پہلاں وی اس خطے وچ نہ صرف ایہہ کہ پنجابی بولی جاندی سی، سگوں اسی ایہہ وی ویکھنے آں اور اسی اس گل بات وچ اس گل دا جائزہ لیا، اس گل دا تجزیہ کیتا کہ ایہہ خطہ ہمیشہ توں زرخیز رہیا ہے۔ ایہہ دریاواں دی سرزمین رہی، ایہدے چ فصلاں اگیاں، ہمیش ایہنے باہر توں آن والے لوکاں نوں رزق دتا، اوہناں نوں ایجوکیٹ کیتا، اوہناں نوں تہذیب سکھائی، اوہناں نوں زندگی کرن دا چلن، رنگ ڈھنگ تے سلیقہ دسیا۔ ایتھوں تک کہ اسی ایہہ وی گل کیتی کہ دنیا دیاں قدیم ترین یونیورسٹیاں، جدوں کہ شاید یونیورسٹی دا، درس و تدریس دا، مدرس دا، معلم دا ایہہ تصور وی دنیا چ موجود نہیں سی، تاں ٹیکسلا موجودہ، جیہدا کہ پرانا ناں تکشلا سی، اوہدے وچ اک یونیورسٹی قائم سی۔ 600 قبل مسیح وچ ایتھوں دا ہی اک ادیب، زباندان پاننی، جس نے دنیا دی ہی نہیں سگوں اس خطے دی وی پہلی گرامر بنائی، جیہدا ناں سی اشٹادھیائی۔ سو ایہہ تہذیب، ایہہ کلچر جیہنوں اسی پنجاب اور پنجابی لوکاں دے کلچر دے ناں توں جاننے آں، بہت قدیم ہے اور بہت رچ ہے۔ لیکن اسی ایہہ وی ویکھیا ہے کہ تواریخ دے ستم، تواریخ دے جبر اور ایہدے نال نال مختلف علاقیاں توں حملہ آوراں دے آن نال ساڈی تہذیب جیہڑی ہے، ساڈا جیہڑا کلچر ہے، ساڈا جیہڑا وسیب ہے، ساڈی جیہڑی تواریخ ہے، ساڈا جیہڑا جغرافیہ ہے، اوہ مدھولیا جاندا رہیا۔ ایتھوں تیک کہ اج اسی تاریخ دے پنے اگر پھرولیے تے انج لگدا ہے کہ جیویں پنجاب ناں دے لوک، پنجاب ناں دا علاقہ، پنجابی ناں دے لوک، ایتھوں بولن والے، اس وسیب وچ رہن والے شاید بہت ہی کوئی نامعلوم اور دور دراز، یعنی کہ قبائلی نظام دے حامل کچھ لوک سن۔ ایسا ہرگز نہیں ہے۔ جیویں کہ میں آکھیا کہ ایتھے نہ صرف ایہہ کہ یونان توں، روم توں، عرب دے مختلف علاقیاں توں لوک آ کے تہذیب و تمدن سکھدے سن، سگوں ایتھے آ کے علم وی سکھدے سن۔ اگر اسی میاں محمد بخش دا کلام پڑھیے اور اوہناں دی جیہڑی بہت ہی وڈی کتاب ہے سیف الملوک، اوہدا اگر مطالعہ کریے تے اک جگہ تے سانوں اک مکالمہ ملدا ہے جیہڑا کہ یونانی دانشوراں اور ایتھوں دے مقامی دانشوراں دے درمیان ہوندا ہے۔ اور بعد وچ وی جدوں کہ سکندر مقدونی نے ایتھے حملہ کیتا اور راجہ پورس ورگے دلیر انسان نے اوہدے مقابلے دا ڈٹ کے نہ صرف اس جنگ نوں جتیا، سگوں اپنی عزت، اپنی آبرو، اپنی جان جیہڑی ہے اوہ وی اوہدے تے قربان کر دتی۔ سو چونکہ ساڈے ہاں تاریخ دا پہیہ ہی الٹا چلدا رہیا ہے، اس لئی اسی ایہدے کلچر بارے یا ایہدی تہذیب بارے ہمیشہ کچھ الوب لفافے جیہڑے نیں اوہناں نوں کھولن توں ہمیشہ سنگھدے رہے ہاں۔ اسے طرح جس طرح کہ اسی ویکھیے کہ تاریخ سانوں ایہدے کلچر بارے اور ایہدی تہذیب بارے بہت کچھ دسدی ہے، تے سانوں ایہہ وی پتہ چلدا ہے کہ ساڈا خطہ جیہڑا ہے اوہ ہمیشہ صوفیاء دا اور بہت ہی محبت کرن والے، امن بھائی چارے دا درس دین والے درویشاں دا مرکز اور محور وی رہیا ہے۔ ساڈے پچھے اک پروگرام دے وچ جدوں اسی گرو نانک دے بارے گل کر رہے سی تے اسی کہیا کہ جی گرو نانک صاحب بذات خود تشریف لے گئے پاکپتن اور اوہ پوتے نوں ملے حضرت بابا فرید دے، جنہاں دا ناں سی ابراہیم ثانی، اور اوہناں نال مل کے اوہناں نے بابا فرید ہوراں دا اوہ سارا کلام جیہڑا کہ بیتاں اور شلوکاں دی صورت وچ سی، اوہ اکٹھا کیتا اور اوہنوں گرنتھ صاحب دا حصہ بنایا۔ نہ صرف حصہ بنایا، بلکہ جیہڑے شعر اور جیہڑے معرفت دیاں گلاں بابا فرید ہوراں نے کیتیاں، اوہناں نوں بنیاد بنا کے تے گرو نانک نے اور باقی گروآں نے وی جیہدا کلام کہ سانوں دسم گرنتھ وچ، اک تے بنیادی گرنتھ ہے جیہنوں اسی کہندے آں آدِ گرنتھ یا آدی گرنتھ، گرنتھ صاحب، جیہدے وچ کہ بنیادی گرو نانک ہوراں دا کلام ہے، اور اوہدے وچ دوسرے ساڈے بابا فرید دا اور بابا وجیدہ دا اور بھگت کبیر دا اور میرا بائی the اور بے شمار لوکاں دا کلام وی سانوں ملدا ہے، تلسی داس وغیرہ دا۔ تاں دسم گرنتھ دے وچ وی جیہڑے دوسرے گرو سن، اوہناں نے اپنے کلام دی بنیاد وی بابا فرید دے کلام نوں بنایا۔ بابا فرید دا زمانہ جیہڑا ہے، اور سانوں تاریخ دسدی ہے کہ اوہناں دے جیہڑے بزرگ سن، اوہ حضرت عمر دی اولاد وچوں سن اور اوہ افغانستان وچ موجود سن۔ افغانستان توں اوہناں نے ترکِ وطن کیتا اور اوہ پہلے ہندوستان دے مختلف علاقیاں چ آندے رہے، لیکن اخیر تے اوہ اوہناں دے جیہڑے والد صاحب سن بابا فرید دے، اوہ آ کے، دادا صاحب جیہڑے سن، اوہناں نے آ کے رہائش کیتی ملتان دے نیڑے اک جگہ ہے کوٹھے وال، اور کوٹھے وال وچ ہی بابا فرید ہوراں دی پیدائش ہوئی 1188 عیسوی وچ، اور اس توں بعد اوہ اوتھے ہی رہے۔ اوتھے اوہناں نے بنیادی جیہڑی اوہناں دی مذہبی تعلیم ہے، بنیادی جیہڑی تعلیم ہے، اوہ ملتان دے بہت اہم علماء کولوں اوہناں نے حاصل کیتی، اور اس توں بعد فیر اوہ 15 سالاں دے سن تاں اوہناں نے حضرت مختیار کاکی رحمۃ اللہ علیہ دے ہتھ تے بیعت کر لئی اور اوہناں نوں خلافت وی ملی۔ جدوں حضرت مختیار کاکی ہوراں دی وفات ہو گئی تے پہلے خلیفہ اوہناں دے بنے۔ اوہناں دی شادی جیہڑی ہے اوہ غیاث الدین بلبن دی بیٹی نال ہوئی سی۔ اوہ بادشاہ سی ہندوستان دا اس ویلے۔ جدوں حضرت بابا فرید دی وفات ہوئی تے فیر اس وقت دے شہنشاہ نے اپنے اک کسے وزیر نوں لا کے تے اوہناں دا جیہڑا موجودہ مقبرہ ہے پاک پتن وچ، اوہ بنوایا۔ اور مزے دی گل ہے کہ اوہناں دے جیہڑے پہلے خلیفہ مقرر ہوئے، اوہ نظام الدین اولیاء سن، اور نظام الدین اولیاء دے جیہڑے اگلے خلیفہ ہوئے، اوہ امیر خسرو سن۔ سو اک ایسی لڑی سانوں زبردست ملدی ہے، جیہدا کہ ساڈے اس وسیب وچ جیہڑا اک بنیادی کم ہے، اوہ نظر آندا ہے کہ ایتھوں دے جیہڑے مختلف مذاہب دے لوک سن، اوہناں نوں دائرۂ اسلام وچ لیاؤن وچ بے شمار قوماں دے لوکاں نوں اوہناں نے، اور اوہدی وجہ ایہہ بنی کہ اوہناں نے ایتھے رہندے ہوئے، حالانکہ اوہ فارسی، عربی اور دوسرے علوم اور دوسریاں زباناں جاندے سن، لیکن اوہناں نے ایتھے رہندے ہوئے ایتھوں دے لوکاں دی زبان سکھنی تے کی سی، اوہناں دی پیدائش ہی ایتھے ہوئی اور اوہ زبان جاندے سن، لیکن اوہناں نے ترجیح اس چیز نوں دتی۔ حالانکہ اوہناں نے شریعت بارے، طریقت بارے، مختلف حوالیاں دے حوالے نال مختلف کتاباں لکھیاں، لیکن اوہناں نے جدوں ایہہ سمجھیا کہ میں جیہڑی بنیاد، جیہڑی ایسنس ہوندی ہے، اک وزڈم جیہڑی ہوندی ہے، اوہ لوکاں نوں جیہڑی دسنی ہے، خدا دا جیہڑا پیغام ہے، جیہڑا انساناں دے وچ محبت ونڈن دا جیہڑا پیغام ہے، ایتھے مختلف مذاہب دے لوکاں دے آپس وچ رہندے ہویاں اوہناں چ بھائی چارہ اور برداشت پیدا کرن دا جیہڑا اک پیغام ہے، سنیہا ہے، اوہ کس طرح پہنچا سکنا۔ تے اوہناں نے فیر ایتھوں دے لوکاں دی زبان وچ شاعری کیتی، جیہڑی کہ سانوں گرنتھ صاحب دے راہیں ملدی ہے۔ اوہدے تے بہت زیادہ ریسرچ ہو چکی ہے اور مختلف لوکاں نے بڑی کھوج پرکھ کر کے تے اوہناں دا کلام ساڈے تک اپڑایا۔ لیکن اوہ کلام جدوں اسی پڑھنے آں تے ہر شلوک، ہر بیت دے شروع وچ اوہ اپنا ناں لیندے نیں اور اوہدے وچ اپنے آپ نوں مخاطب کردے نیں، اور اوہ مخاطب جیہڑے کردے نیں تے اوہ سانوں، جدوں اسی پڑھنے آں تے سانوں لگدا ہے کہ اوہ اصل وچ ساڈی ہی گل ہے، ساڈے ہی من دی گل ہے، ساڈے ہی سجھاء دی گل ہے، ساڈی ہی سیانپ دی گل ہے، جیہنوں اوہ اپنے مونہوں ہی کہہ رہے نیں۔ مثلاً اسی اک شعر تے اوہناں دی گل کردے آں، مکانے آں اپنا گل بات کہ فریدا جے توں عقل لطیف، کالے لکھ نہ لیکھ، اپنے گریوان میں سر نیواں کر دیکھ۔ سو ایہدے وچ بالکل واضح ہے۔ اور حالانکہ 1188 چ اوہناں دی پیدائش ہوئی، 1265 وچ اوہناں دی وفات ہو گئی، اور اج توں سمجھو کہ 800-900 سال، 850 سال پہلے اوہناں دی وفات ہو گئی ہے۔ اج وی اس زبان نوں اگر اسی پڑھیے تے ساڈے تے بالکل انج ابلاغ ہوندا ہے، انج کھلدی ہے کہ جیویں کل دی کوئی گل ہووے۔ سو جیہڑی سچائی دی گل ہوندی ہے، جیہڑی اک دانش دی، اک دانائی دی گل ہوندی ہے، تے ایہدا مطلب ہے کہ اوہ بزرگ سن، اوہ جاندے سن کہ مینوں کس ٹون وچ، کس طریقے نال، کس سلیقے نال گل کرنی ہے اور کس طرح ایہہ لوکاں تک پہنچانی ہے۔ اصل وچ اوہناں نے مخاطب اپنے آپ نوں کیتا۔ اوہناں نے کہیا، اے بابا فرید، اے فرید، جیکر تیری عقل لطیف ہے، یعنی بہت صاف ہے، اچھی ہے، اچی سچی ہے، اوہ برا نہیں سوچدی، تے فیر تینوں کالے لکھ نہ لیکھ، تے فیر تینوں ایہہ اپنے جیہڑے اعمال نیں اوہناں نوں سیاہ نہیں کرنا چاہیدا، اوہناں نوں کالیاں نہیں کرنا چاہیدا۔ کوئی ایسا عمل نہیں کرنا چاہیدا جیہدے نال لوک تینوں یعنی برا بھلا کہن۔ سو تینوں اچھے لیکھ لکھنے چاہیدے نیں۔ ایہدا مطلب اک ایہہ وی ہے کہ جیہڑا کہیا جاندا ہے نا کہ انسان دا جیہڑا پیدائش ہے اور اوہدے تے لوح ازل تے اوہدا اک سارا اعمال نامہ لکھ دتا جاندا ہے، تے ایہدے نال نال اسی ویکھنے آں کہ سانوں دسیا جاندا ہے کہ انسان جیہڑا ہے اوہ اپنے اعمال دے راہیں وی بہت ساریاں چیزاں جیہڑیاں ہے اوہ اس تقدیر نوں بدل سکدا ہے۔ اگر چنگے عمل کرے گا، اچھے عمل کرے گا، تو ہو سکدا ہے اچھا سوچے گا، تے نہ صرف ایہہ کہ اوہدی سوچ نکھرے گی، اوہدی اپنا من دے وچ اک شانتی پیدا ہوگی۔ ہو سکدا ہے کہ اسے بنیاد تے تقدیر، خدا، فطرت، نیچر اوہنوں ہور جین دا عرصہ دے دیوے کہ ایہہ بھلائی واسطے، انساناں دے امن فلاح واسطے کیونکہ گلاں کر رہیا ہے، تے ایہنوں تھوڑی جیہی ہور ڈھل دے دیو، ایہنوں تھوڑی جیہی ہور زندگی دے، ایہنوں تھوڑی جیہی ہور حیاتی دے دیو، تاکہ ہور چنگیاں گلاں کر سکے۔ جیویں کہ بابا صاحب کہہ رہے نیں کہ اگر تیری عقل جیہڑی ہے اوہ اچی سچی ہے، تے فیر تینوں کالے لیکھ نہیں لکھنے چاہیدے۔ اور اپنے گریبان، یعنی ایہہ وی کہیا گیا کہ خدا جیہڑا ہے، ایہہ قول اسی بہت پڑھنے آں کہ انسان دے نفس دے، انسان دے وجود دے، اوہدے حلق دے توں وی نیڑے ہے۔ اگر انسان صحراواں وچ، پہاڑاں وچ، دریاواں وچ، سمندراں وچ لبھن دی اوہنوں کوشش کردا ہے، تاں اوہدی بجائے اگر اوہ اپنے نفس دے وچ، اپنے من دے وچ اوہنوں جھاتی مار کے ویکھے، تاں اوہنوں اپنا اندر ہی خدا مل جائے گا۔ اپنے اندر ہی بہت ساریاں چیزاں جیہڑیاں رمزاں نیں، جیہڑے بھیت نیں اس کائنات دے، اوہنوں مل جان گے۔ تے اوہ کہہ رہے نیں کہ اپنے گریبان میں جھانک کے، اپنے گریبان وچ جھانک کے، اپنے منہ نوں اوہدے تھلے ویکھ کے تے اپنا آپ ویکھ کے توں انساناں بارے کی سوچ رہیا ہے؟ توں غلط سوچ رہیا ہے؟ توں اچھا سوچ رہیا ہے؟ توں اگر برا سوچ رہیا ہے تے ایہہ برائی جیہڑی ہے ایہہ پہلے تیرے لیکھے لکھی جائے گی، ایہہ برائی دا سامنا پہلے تینوں کرنا پئے گا۔ سو ایہہ جیہڑیاں چیزاں نیں، ایہناں نوں اسی کہندے آں کہ آفاقی اور عالمی گلاں نیں جیہڑیاں کہ ساڈے صوفیاء نے کیتیاں۔ اور دنیا دے کسے وی مذہب دی اسی کوئی وی کتاب پڑھ لئیے، کسے وی دانشور دی گل پڑھ لئیے، کسے وی عالم دی گل پڑھ لئیے، تے ایہی گلاں سانوں ملدیاں نیں، ایہی درس سانوں ملدا ہے کہ انسانی فلاح، انسانی بہبود، انسانی بھلائی لئی جدوں تسی کم کردے ہو، جدوں تسی پازیٹو ہو جاندے ہو، جدوں تسی مثبت ہو جاندے ہو، جدوں تہاڈی سوچ پوتر ہو جاندی ہے، تے فیر تہاڈا وجود جیہڑا ہے قدرت دے اس نور دے، اس روشنی دے منبع دا حصہ بن جاندا ہے۔ اور اوہ جیہڑا اسی کہندے آں نا اکثر کہ اک ازل توں، ایہہ ساڈے صوفیاء نے بے شمار جگہ تے ایہدا ذکر وی کیتا ہے، انہد آواز دا اک ذکر کیتا ہے۔ ساڈے خواجہ فرید دے ہاں وی سانوں نظر آندی ہے، ساڈے بلھے شاہ دے ہاں وی ایہہ نظر آندی ہے کہ انہد باجا بجے سہانا۔ سو انہد جیہڑا ہے، اوہ صوفیاء نے جیہڑی ایہدی تشریح کیتی ہے، اوہ ایہہ ہے کہ اک روز ازل توں، جدوں توں کائنات بنی ہے، تے اک آواز آ رہی ہے، اور اوہ آواز اک ایسی آواز ہے کہ اگر اک انسان، اک درویش، اک فقیر جیہڑا ہے، اوہ جس طرح ایہہ چلے کردے نیں، جس طرح خدا دی، مرشد دی تلاش وچ، اپنے محبوب دی تلاش وچ پھردے نیں، تو اتنا اپنے آپ نوں اوہدے تے فوکس کر لیندے نیں کہ بالآخر اوہ اس آواز دے وچ اپنی آواز نوں رلان وچ کامیاب ہو جاندے۔ اصل وچ اس روشنی دے منبع دا اوہ حصہ بن جاندے نیں اور خود وی روشنی اس دا حصہ بن جاندے نیں۔ تے ایہی وجہ ہے کہ ہزاراں سال گزرن دے باوجود اسی اوہناں صوفیاء نوں اپنے نیڑے، اپنے بہت قریب سمجھدے ہاں۔ وجہ کی ہے کہ اوہناں انساناں دے نال محبت کرن دی، مروت کرن دی، ہمیشہ رواداری اور بھلائی دے فلسفے نوں پھیلان دی گل کیتی ہے۔ سو بابا فرید وی سانوں ایسی ہی گل اس شعر دے وچ دسدے نیں۔ اسی اس طرح دے پروگرام زنجیر پنجابی راہیں تہاڈے تیک اپڑاندے رہواں گے، لیکن تہانوں بینتی ہے کہ تسی ساڈے چینل نوں سبسکرائب کرو اور اپنے دوستاں نوں وی کہو، تاکہ ایہہ پیاریاں، ایہہ اچھیاں گلاں جیہڑیاں، جنہاں توں اسی ہمیشہ وانجھے رہے ہاں، ایہناں تک اسی مل جل کے اپڑ سکیے۔ تہاڈا بہت شکریہ۔ سجنو تے مترو تے زنجیر پنجابی نوں ویکھن آلیو، اک ہور اہم گل میں اخیر تے کرنا چاہنا کہ اج اسی بابا فرید ہوراں دی حیاتی، اوہناں دی تعلیمات، اوہناں دی شاعری، اوہناں دی فکر بارے گل کیتی۔ جیویں کہ تسی جاندے ہووو گے کہ ہر محرم دے وچ پاکپتن وچ اوہناں دا سالانہ عرس لگدا ہے اور ایہہ صدیاں توں ریت روایت چلدی آ رہی ہے۔ لیکن اس ریت روایت دے نال اک بہت ہی اہم چیز وی جڑی ہوئی ہے اور ایہہ چیز ہے کہ نہ صرف آل دوالے دے، پورے پنجاب دے، پورے پاکستان دے، بلکہ دنیا بھر توں بابا صاحب دی فکر نوں، اوہناں دی شاعری نوں جانن آلے، سمجھن آلے، اوہدی مانتا کرن آلے لوک اوتھے حاضری دیندے نیں اور حاضری دے دوران ہی 5 محرم نوں بہشتی دروازہ لنگھدے نیں اور بہشتی دروازہ لنگھن توں اوہناں دی مراد یا اک روایت بنی ہوئی ہے کہ اگر تسی بہشتی دروازہ لنگھ جاندے ہو تے انج ہی سمجھدے ہو کہ تسی گناہاں توں، اپنی پرانی زندگی دی خرابیاں توں بالکل پاک پوتر ہو جاندے ہو۔ سو بہشتی دروازہ لنگھن دی ایہہ ریت روایت کی ہے، ایہدے بارے اسی اگلے پروگرام وچ گل کراں گے۔ تسی ساڈے نال رہو۔ بہت شکریہ۔